جس آکھیا میرے نبی دے آون نال 12 ربیع الاول مبارک ہو گئے، میرے نبی دے آون نال ربیع الاول دا مہینہ کے ہو گیا، مبارک ہو گیا۔ ساڈے متعلق اس آکھیا اے گستاخ ہیں، بے ادب ہیں، منکر ہیں، وہابی ہیں، اے نبی دی عظمت نہیں مندے۔ میرے لئے پاس توجہ کرو یار، میرے لئے پاس ویکھو۔ میں آکھیا کدی ساڈے کول بھی پوچھ کے ویکھ، ساڈا نظریہ اے وے کہ جس دن میرا نبی پیدا ہویا او دن بھی مبارک ہے، او دن جس ہفتے چ آیا نا او ہفتہ بھی مبارک ہو گیا، او ہفتہ جس مہینے چ آیا او مہینہ مبارک ہو گیا، او مہینہ جس سال چ آیا او سال مبارک ہو گیا، او سال جس صدی چ آیا او صدی مبارک ہو گئی، او صدی جس زمانے چ ہوئی میرے نبی دے آون نال پورا زمانہ ہی مبارک ہو گیا۔ تو کائنات دی اس عظیم ہستی نو ایک دن اور ایک مہینے چ محدود کرن دی سازش کیتی،